کھا لا پٹھے۔ آئے ہائے، اک دے نا۔ وڈے کلاکار۔ جا چلی جا، جا چلی جا، کیوں اپنی زندگی تباہ کرن ڈئی میرے مگر؟ اوئے ساڈا کوئی تیرے نال ٹکانا نہیں ہیگا۔ پتہ نہیں کس موڑ تے ساڈے ساہ مک جانے آ۔ میرا پیچھا کرے گی، تیری زندگی تباہ ہو جائے گی۔ ہائے ہائے، کی لکھ بیٹھا واں، کی لکھ بیٹھا واں۔ شعر لکھیا تیرے بھرا نے۔ آ گیا۔ شعر لکھیا اپنے بھراواں لئی، میں شعر لکھیا۔ ہاں، بسم اللہ ہے۔ کہ زندگی نکمے اور ویلڑوں کی طرح کاٹی ہے۔ اوئے، بس اینا بہت نہیں ویسے میں کہنا۔ کب سے کھرلی پہ ہے ڈائی منجی یاد نہیں۔ اور ہم نے تو بھائیوں کے ساتھ ہمیشہ عنایت برتی۔ ہم نے تو بھائیوں کے ساتھ ہمیشہ عنایت برتی۔ کب کہاں کون بنا کیسے چول یاد نہیں۔ بس کر دے او شاعرا، کوئی ہدایت والی گل وی لکھیا کر۔ او بے رونقیا گلوکارا۔ کچھ حیا ہوندی اے، وڈا بھرا وا تہاڈا۔ کوئی میرے متعلق کوئی پیار کی بات لکھو یار، میں کچھ کرنا چاہتا ہوں زمانے میں۔ ہائے، کہندا کریمہ لکھ ایہدے بارے، کریمہ۔ یوں تو کوئی نہ بن سکا اس دنیا کا سکندر۔ بس کرو، اینے چ رون ڈیا وا، ایویں ضائع کرنا اگلا بول۔ اوئے، آؤن والے وقت دا سپر سٹار تہاڈے کول کھڑا وا۔ یوں تو کوئی نہ بن سکا یہاں قسمت کا سکندر۔ ہو تو تم دونوں میرے بھائی، لیکن ہو بہت چنگڑ۔ ایڈا پھکا شعر یار۔ آئے ہائے وے ویہلیو نکمیو، ابا جی آن والے نیں تے جاؤ اپنے کماں تے، بولن گے فیر اوہ آ کے۔ اسیں ابا جی نوں کی کہنا ہیگا؟ خان صاحب لوک میں بننا۔ آہو، تسیں خان صاحب، تسیں کی کہنا ہیگا؟ توں فکر نہ کر بھینے۔ اچھا۔ اس گھر چوں تیری ڈولی انج جائے گی۔ انج۔ انج، انج۔ آہو، انج، انج۔ اک گانا ہٹ ہونا وا، تن ٹرک تیرے دہیج دے میں بنا لینے آ۔ اک فلم تیرے بھرا نوں بننی آ، 3 کروڑ روپیہ بندے نے چھڈ کے جانا ایتھے۔ کاہدا؟ باہر نکلو، کہیں جا کر دیکھو، سامنے ہے ساحل۔ میں تو صرف تم دونوں کو سمجھتا تھا، لیکن یہ بھی ہے جاہل۔ موٹر سائیکلاں دیکھ گھر دے باہر کیویں لائیاں وا، جیویں اندر لکی رانی سرکس چلن ڈئی آ۔ ہیں؟ نیانے تاں سارے لکی رانی ورگے آ، پر مینوں ایہناں دے کولوں حاصل کچھ نہیں۔ اوئے فیر دیکھ کیویں لائن لا کے کسے دی لاش اڈیکن ڈئے او۔ اوئے ہجے کماں تے گئے نہیں تسیں اوئے۔ آ گئے ابا جی۔ ہیں؟ ابو، کی ہویا تہانوں؟ ہیں؟ کی ہویا تہانوں؟ مینوں؟ ہاں جی۔ گھوڑے توں لتھا میں۔ بس۔ بے وقوف آدمی، کم تے نہیں گیا اوئے؟ کم تے اسیں کی جانا، خان صاحب لوک میں۔ ہاں، تے فیر کم والیاں نوں گھر سد لا۔ ابو، میری قدر کرو۔ تیری؟ اک گانا ہٹ ہونا وا۔ تیرا؟ ہاں جی، تہاڈی آہ سوٹی تے جان چھٹ جانی اے۔ لے پت، 30 سالاں چ نہیں نا ہویا تے اگوں تے تیرے کول ٹائم ای ہے نہیں۔ بس تہاڈی دعا دی ضرورت، تسیں جیہڑی بد دعا دیندے او نا وچ، ایہدے وچ میں ناکام ہو جانا واں۔ بد دعا توں میں تے سر رکھدا تے لوکاں دی واہ واہ نکل آؤندی اے۔ ہاں جی، او تسیں بڑا تھکی بکری ورگا منہ کیتا، گیا نہیں کم تے اوئے؟ تسیں فکر نہ کرو پاپا۔ میں کرنا پت، میں تینوں جمیا، میں کرنا۔ تہاڈا علاج وی میں کراواں گا تے ایہدی ڈولی وی میں ای توراں گا۔ بیمار نیں ابا جی؟ اس گھر دی جدوں تہہ بدلاں گا، ہاں۔ اک ایکٹر نے بدلنی آ۔ اچھا۔ اس توں علاوہ کسے کول نہیں بدل ہونی، کسے کول نہیں بدل ہونی۔ پت توں گھروں ایتھوں نکل کے چلے جا کتے پاسے، میں تاں اپنی اولاد بدلاں نا۔ ابا، میرا گانا ہٹ ہون دی دیر اے، تن ٹرک دہیج دے بناؤنے میں بھین۔ پت، تیرے ناکامی تیرے نین نقشاں تے پئی آ۔ او تینوں کوئی شے نہیں ملنی اوئے۔ ابا جی، جگر دے خون نال تہاڈا پت شاعری لکھ رہیا۔ اچھا۔ کہندا، گھوڑے سے گر جائے اگر کوئی تو ٹوٹ جائے اس کی ٹانگ۔ ہاں۔ اور یہ دونوں لفنڈر ہیں، کہیں چھوٹ جائیں۔ پت، تیرے نال پیدا ہون تے میں خوش ای نہیں سی۔ آہ توں جداں دیاں حرکتاں کرن ڈیا، توں میری انویسٹمنٹ خراب کرن ڈیا۔ مینوں دکھ ہون ڈیا وی میں تیرے جمن تے خسرے نچائے کیوں؟ ہیں؟ نکل جا ایتھوں، باہر نکل جا ایتھوں۔ سا نی۔ ہاں۔ سا رے گا ما پا دھا نی سا۔ کم تے توں جا، کم تے توں جا۔ سا نی سا دھا ما پا گا رے سا۔ ایہہ کنی کو ڈور توں گڈی کٹی گئی پت، کیویں جھاکی جانا تانہہ نوں؟ شیشے کی عمر پیال کی، آخری بساط کیا۔ ہاں۔ ٹوٹا جو دل کسی کا تو حیرت کی بات کیا۔ ٹیوباں توڑ پت، ٹیوباں۔ اوئے کتیو، جاندے نئیں کم تے اوئے؟ ابا جی، نکمے جیہے منڈے نیں تہاڈے۔ او تہاڈا بیڑا غرق جے اوئے۔ او کڑیے۔ ہاں جی ابا جی۔ آہ میرا ہتھ پھڑیں، مینوں لگدا میں پٹھا بہہ گیا، میں اودھر بہنا۔ ابا جی، اودھر آ کے بہوو تسیں۔ اچھا۔ ہاں جی۔ اوئے منجا ای کڑیے اودھر نوں ڈاہیا کر۔ ابا جی، اودھر۔ بٹھاؤ ابا جی نوں۔ اودھر دھیان میں کر دینا۔ او پتر۔ نئیں، نئیں، بیٹھو، میں تہانوں ایداں ای اودھر کر۔ اچھا۔ آ، ایتھوں ڈائریکٹ ای اوداں کر۔ آ لے۔ آ دیکھو ابا جی۔ توں بالکل پتر میریا جنت دے دروازے کول مڑ کے آؤنا توں۔ اندر نئیں تینوں وڑن دیندا کوئی، جدوں تک میری زندگی آ۔ او توں جاندا کیوں نئیں کم تے اوئے؟ البیلا۔ او کیوں گھر چ بندے سدی جانا ہیں؟ ساڈے کول تاں اپنے کھان نوں کچھ نئیں، ہیں؟ ابا جی، البیلے نوں کیوں سدی جانا؟ ابا جی، البیلے نوں نئیں سد رہیا۔ ہاں۔ تسیں سدھے بندے، پنڈ چ رہن والے، تہانوں نئیں پتا۔ ایہہ گانیاں دے بول ہیگے نیں۔ اوہ تاں اگوں ساؤن بھادوں دا مہینہ شروع ہونا نا، تیرے نین نقش بالکل بند ہو جانے۔ آ تسیں گانا راتیں سنیا، میں راتیں بڑی محنت نال بنایا ابو جی۔ پت، رات دی مینوں تیری کوئی گل وی یاد نئیں۔ ابو، سنو گے تاں پتا لگے گا۔ کی آ؟ دوا ضرور دے دینی تسیں۔ ہاں۔ ساجن پریت لگا کے دور دیس مت جانا، بسو ہماری نگری میں۔ ابا جی، کیسا وا؟ بہت۔ او میریا بچیا۔ ہاں جی۔ گانا توں سوہنا گاؤنا۔ اچھا۔ پر نھیرے چ گا۔ کیوں ابا جی؟ پت، جدوں تیرے مونہوں آہ شیواں نکلدیاں نا، اودوں بریاں لگدیاں۔ تے ابا جی، میں کداں گاؤنا واں؟ توں پت میری گل سن۔ نئیں بھئی، فیر زیادہ دسو، ایداں نہ کرو ابا جی۔ او پت، سنگر نہ بن، سنگراں دی کوئی زندگی نئیں۔ کیوں ابا جی؟ اتوں آہ گورنمنٹ نے پیسے بند کرتے جیہڑے اتوں دی سٹی دے سی۔ ابا، میں ڈائریکٹ اپنے اکاؤنٹ چ پیسے سارے کرا کے فیر شو تے جایا کرنا۔ توں اکاؤنٹ کھلائیں گا، کھلاؤن واسطے 20,000 چاہیدا، اوہ تیرے کول ہے نئیں۔ ایہہ تیرا اکاؤنٹ ساری زندگی نئیں اوہ بننا۔ ابا جی، میں اپنی بھین دا دہیج انج دا بناؤنا وا، نال دا گھر سارا دہیج ویکھے گا۔ اچھا، پورا پنڈ نئیں دیکھو، کلا نال دا دیکھو۔ نئیں، نئیں۔ ابا جی، اوہناں دے گھر وی چار کو چیزاں نیں، چار ایہہ دے دے گا۔ او بکواس بند کر اوئے اپنی اوئے۔ سنگر مت بنو، سنگر مت بنو، اس سے نہیں لگتی گھر کی روٹیاں۔ ابا جی، اس کو گھر سے نکالو مار مار کر سوٹیاں۔ او جی اوئے، او صدقے جاواں تیری ادھی سائیڈ توں جیہڑی ڈھکی آ۔ کاکا، توں گھوڑی شڑپے دی واری دین ڈیا۔ او جنا تسیں کھرلی کول رہندے او، او تسیں گاواں مجھاں ای بن جاندے۔ ہیں؟ جج صاحب۔ ہاں جی۔ اس کڑی نے جج صاحب ساریاں دے سامنے اقرار کیتا کہ میں ایمبلی نال پیار کردی، پیار کردی، پیار کردی۔ تیرا بیڑا غرق جے کتیا، او تیری بھین آ کتیا۔ اوئے ابا، فلم the dialogue چیتے کرنا۔ فیر آہ ڈائریکٹر آں میں، میں تینوں سدھا کرنا پہلے۔ وچ ندیم وڑ آیا سی، وچ ندیم وڑ آیا سی۔ ندیم وڑیا، تسیں فلم دے وچ ادھی دنیا۔ تینوں ایہہ وی نئیں پتا کہ میں تیری بھین آں۔ او بھینے، مینوں ادھی دنیا کہن لگ پئی توں وحید مراد ورگا وا۔ سانوں تاں نئیں لگدا۔ ہیں؟ پہلے ایہہ مینوں دس، دنیا دی ونڈ کیہنے پائی، ادھی ادھی کرتی اے؟ میرے دوست کہندے نیں ابا جی۔ کی پت کہندے؟ میرا نئیں توں؟ اوہ کہندے نیں، ہاں، کہ تینوں کینسر اے۔ تینوں؟ تیرا علاج اس ملک چ نئیں ہونا۔ اس ملک چ وی نئیں ہے جتھے توں جانا۔ تینوں اپنے پیو دے گردے ویچ کے علاج کراؤنا پینا۔ ہیں؟ تے ابا جی، ہاں جی۔ مینوں گردے دے دیو ابا جی، مینوں گردے دے دیو ابا جی، مینوں گردے دے۔ تیری ماں نے وی لین دی بڑی کوشش کیتی، جے میں اوہنوں نئیں نا دتے، تے اس گندی اولاد نوں تاں میں دینے وی نئیں۔ ابا، کتیا، بھج جا ایتھوں، میں تینوں کہن ڈیا، میرے توں پرے ہو جا۔ اس گھر دے وچ ایکٹر مر گیا تے تیری ایکٹنگ کڈھ دینی ساری، میں تینوں دس دواں۔ تسیں چاہندے نئیں ہیگے گھر دی تہہ بدلے۔ تہہ بدلے۔ ڈائریکٹر میرے پچھے پچھے پھرن ڈئے آ۔ کی چک لیایا اوہناں دا اوئے؟ اوہ کہندے تن فلماں تے سائن کر دے، 9 کروڑ روپیہ اپنے بڑے دے ہتھ چ پھڑا۔ اوہ تینوں امیر کرن لگا۔ 9 کروڑ بڑیا، 9 کروڑ۔ سوچ۔ اوہ تینوں دین ڈئے آ؟ ہور؟ اوہ میرے نوں وی بہتے پاگل آ اوہ جیہڑے تینوں اینے پیسے دین ڈئے آ۔ بھج جا ایتھوں۔ ابا جی۔ ہن میں ہیرو بن کے ای آؤں اس گھر چ۔ توں ہن کچھ بن کے آؤنا پت، اوداں نئیں اوئے اس گھر دے وچ بننا توں اوئے۔ ایتھے باہر وڈے پوسٹر تے ناں ہونا میرا ہن۔ ایتھے۔ دیکھیں۔ چلے جا ایتھوں۔ جگر دے خون نال شعر لکھ دتا بھرا دے اتے۔ اچھا، تے پت توں اوتھوں کوئی پینسل لے لے، کیوں جگر پاڑ پاڑ کے لکھی جانا وچ؟ ابا جی، شاعر تخیل چ جدوں جاندا، جگر دا خون لگدا۔ ایہہ تخیل چ جائی جاندا شاعر، کم تے کیوں نئیں جاندا؟ کہندا آ۔ ایہہ تینوں کی کہندا اے؟ کہندا آ کہ اتنی سٹرگل کرنے کے بعد بھی جو نہ فنکار ہو، ہاں، لعنت ہو ایسے ایکٹر پہ اور بے شمار ہو۔ واہ، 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 میرے بچیا، اوہدے مگر ای چل، جدھر نوں گیا نا اوہ، اودھر نوں چلو۔ ہاں جی۔ جی، ایہہ تسیں دسو جی مینوں، تسیں ہن کداں کم تے جانا؟ 27 تاریخ نوں سپائر کالج شو اپنا۔ ہیں؟ جی، جی۔ کتنے سانگ، کتنے؟ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ساتھ ایک آرکسٹرا ہے، میرے ساتھ ہی ہوں گے، ڈھولک والا، طبلے والا، ہارمونیم، کی بورڈ۔ اوئے دنیا نوں ہو کی گیا اوئے؟ اوئے آہ نیانے سدن والے ہے۔ جی، جی، ہاں، سونو نگم کے سارے کے سانگ گا دوں گا۔ جی، ٹھیک ہے۔ سونی؟ علی عباس کے بھی۔ اوئے سونی کون آ؟ اوہ ابو، سنگر پارٹی the phone آ ابو جی، اوہ سونو نگم دے گانے کہہ رہے آ۔ اتوں کداں دے لوک ہونے جیہڑے تینوں سدن ڈئے؟ کیوں ابو جی، مینوں کی اے؟ ہیں؟ مینوں کی اے ابو جی؟ تینوں؟ ایدھر آؤ ذرا، سوٹی سہی تے نہ کھاؤ۔ چلو، چلو کم تے، چلو، چلو کم تے۔ فیر دفع کر ایہناں نوں، ایہناں نوں تیری قدر دا نہیں پتا ہیگا۔ اک شاعر تے اک گلوکار بنے پھردے، لعنت پا ایہناں تے۔ ایہہ خراب زردے دی دیگ، کوئی عقل نوں ہتھ مار۔ چل کم تے توں وی، نکل جا ایتھوں۔ مینوں دسیا نہ، میں تہانوں دس دیواں۔ اکھاں چ گھسن دے تے رونا بعد چ۔ ابا جی، اچھا۔ پارٹی the phone, اوہناں نے سانوں ہنے ٹوکن بھیج دینا وا۔ تینوں؟ ہاں جی۔ لے پت، جے تینوں اوہ ٹوکن دے جان نا، جی ابا جی۔ اوہ توں ٹوکن مینوں دکھاؤنا وا۔ جی ابو جی۔ تے تینوں سٹینڈ والے نے دینا اینا کو ٹوکن۔ چل، نکل جا، ابو جی۔ بھج جا اوئے، چلے جا ایتھوں۔ تہاڈا بیٹا سنگر آ۔ او سنگر کتے جاوے ایتھوں، کم تے جاوے۔ ابو جی۔ او سنگر کم تے جاوے، فیر سنگر آ۔ ابو جی، میں بڑی اچھی آواز میری، ابو جی، تسی صرف مینوں ناکام کردے او۔ پت، تیری بہت چنگی آواز آ۔ ابو جی۔ اچی آواز نال نال دیاں نوں گالاں کڈھ باہر کھلو کے۔ چل جا۔ اوہناں نے میری بھین دا دہیج ویکھنا وا، گالاں کیوں کڈھاں ابو جی؟ اوئے گوانڈھیاں نوں دہیج دکھاؤن لگ گیا، پہلے اوہناں نوں جوائی دکھاؤنا۔ اس کڑی دا پہلے چنگی گھر رشتہ ہونا وا، اس توں بعد دہیج لیاؤنا آپاں۔ ابو جی، میں اوہدا دہیج بناؤنا چاہنا، ہن میں دہیج دکھاؤنا اپنی بھین دا۔ او پت، اوہ کنا کاہلا دھون لہواؤن چ۔ ہاں۔ مینوں انڈیا والے پچھن ڈئے آ، کہندے جے ساڈیاں فلماں کرنیاں تے فیر رضائن دے جان گے۔ اچھا۔ ایہنوں رضائی دے دیو۔ جا پتر، میری دعا تینوں، بلکہ توں انڈیا والیاں کول ویزا لے کے نہیں جانا، سدھا ای بارڈر پار کر، آپے ای تینوں دس دین گے۔ ابو جی، باجی نوں کوئی دو سوٹ میرے کڈھا دیو۔ اوہ نہیں نکلنے پت۔ کیوں؟ اوہ میں نیاں چ پا تے، اتے کندھاں کھڑیاں کر تیاں۔ ابو جی، میرے فینسی سوٹ، میں شو تے پاؤن والے۔ فینسی نہیں، اوہ تیری ماں دے سوٹ آ۔ ماما، اوہناں دی فٹنگ کرائی توں۔ او ابو جی، لوک شوواں دے وچ ایداں دے منگدے نیں۔ ہاں، اوہ کوڑی دوائی اندر لنگھا لا، کیوں کہ چیچیاں لئی جانا؟ روٹی نہ ملے گی اگر تو چائے رس کھا لو گے۔ ہاں۔ بیٹوں کو گھر سے نکالو گے تو اس جائیداد کا اچار ڈالو گے؟ اوئے ہوئے، پت جے میریاں لتاں کم دیاں ہوندیاں نا، تے میں ہتھ تھلے رکھ کے دوویں لتاں تہاڈے دوواں دے مارنیاں سی۔ چلے جاؤ اوئے۔ ابو جی، میں پیسیاں the bag لے لواں؟ کیش the bag لے لواں؟ پیسیاں دا بیگ باہروں اندر لے کے آؤنا کہ اندروں گھروں لے جانا؟ ابو جی، خالی بیگ لے کے جاواں گے تے باہروں بھر کے لیاواں گے۔ اچھا پت، توں ایداں صافے میں اپنا ہارمونیم صافے چ بنھ لئی آ، صافے چ بنھ لئی۔ او جا چلے جاؤ، جا چلے جاؤ، جا چلے جاؤ ایتھوں۔ جا نکل جاؤ، چلے جاؤ، میری جان چھڈ دیو۔ لعنتی۔ ہائے ہائے ہائے، آہ کسے نے دلیپ صاحب نوں اگ لا تی۔ ہاں بیٹا۔ میں آنا نہیں سی۔ ہاں، تے فیر کیہڑی شے کھچ لیائی؟ ایہہ پت جے سُر نہیں نا، توں بھونکن ای ڈیا واں۔ ابا جی، گلا خراب آ۔ ہاں۔ گلا سیٹ کر رہیا ہاں۔ اچھا جی۔ چلے تاں میں جانا ای آ اس گھر چ۔ ہاں پت، چلے جا۔ پاپا۔ ہاں جی۔ میرے دو تن سوٹ۔ ہاں۔ میرے اک دو سٹرپ۔ ہاں۔ وہ سکرپٹ ہوتا ہے جاہل، سکرپٹ ہوتا ہے۔ وہ سپرٹ مانگ رہا ہے نا۔ زخم صاف کرن والا۔ تے اوہ وا دو تن فلماں وا۔ ساتھ پارٹی وی ابو۔ تے میں چاہندا میں ایتھوں لے جاواں، جا کے بمبئی چ اپنے آپ نوں۔ توں ایداں کر پت، اپنے سپرٹ تے دو تن جیہڑیاں فلماں اوہ لے جا، کپڑے اپنے رہن دے، اوہ میں دے کے نا کپڑے دھون والا ٹب لینا۔ ہیں؟ چلو، اللہ خیر۔ ہائے، ہائے، ہائے۔ بڑے لوگ ہی ہمیشہ بات خاص کرتے ہیں، ہائے، ہائے، مگر یہ آپ کے دونوں بیٹے بہت بکواس کرتے ہیں۔ میرا پتہ نہیں کیوں دل کردا منڈے دا دروازے چ ہتھ دیواں۔ اودھر نوں آ، اودھر آ، اودھر۔ چلو باہر، چلو بھج جاؤ، نکل جاؤ باہر، تسی میرے ہے ای نہیں اوئے۔ ابو جی، میں تے امی دے جانا، تسی مینوں وی کڈھی جان ڈئے او۔ توں کیہڑا امی تے پورا مہینہ جانا، دو کو دن جانا۔ نکل جا ایتھوں، بھج اوئے، بھج جاؤ، تسی میرے ہے ای نہیں، میں تہانوں دس دیواں، بھج جاؤ۔ تہانوں امی دی یاد آؤنی آ۔ امی دی یاد مینوں نہیں آؤندی اوئے، میں تیری امی نوں یاد کرنا ای نہیں چاہندا۔ آہ کی کلیان جیہا میرے گل پا گئی۔ نکل جا، جا بھج جا توں وی۔ اوئے تے پاگل بچے، میں تے ماڈل آں نا۔ او توں ماڈل نہیں اوئے، او توں خراب فرائی پین آ۔ او جی، اک ماڈل نوں گھروں کڈھ رہے او، سنگر نوں گھروں کڈھ رہے او۔ اوئے تاں دنیا توں کڈھ دینا چاہیدا، میں تاں فیر گھروں کڈھن ڈیا۔ ابا جی، میری یاد آئے گی جدوں میرے گانے تہاڈے کناں چ وجن گے۔ ہاں، تے میں پت ہینڈ فری لا لینی آ۔ میرے وجے کیوں کناں چ تیرے گانے؟ تسی نہیں جاندے؟ سونے سے بھری ہوئی ہے میری یہ قلم، کوئی خاک نہیں ہے۔ ہاں۔ میری ماں ہمیشہ کہتی تھی، یہ تیرا باپ نہیں ہے۔ چلو، تینوں کہہ گئی، جیہڑا تیرا باپ آ نا، اوہدے کول پہنچو، پہنچو، پہنچو۔ ہاں جی فنکار صاحب، ہن کی مکالمے رہ گئے تہاڈے؟ بس پاپا، بس کرو۔ چلو، اسی تاں بڑی دیر دی بس کیتی۔ اپنی جوان اولاد نوں کون گھروں کڈھ دتا؟ میں۔ اج میری ماں زندہ ہوندی، ہاں جی، تے لازمی مینوں پچھدی کہ ایہہ میرا پتر گھروں کڈھن والا وا۔ ہاں۔ ایہہ تاں دل نوں لاؤن والا وا، ابا جی، دل نوں لاؤن والا۔ اوہ کہنا سی اوہنے کڈھن والا نہیں، ایہہ تاں دبن والا۔ واہ ماں، واہ ماں۔ ایہہ کتے ککر آ پتے چلی گئی۔ کتھے آ اوہ؟ کیہڑا بندہ ساڈے منہ تے کراوی ماں؟ او بندہ تیری ماں دا یار آں میں۔ او بندہ کاہنوں کہی جانا؟ ایہہ کوئی طریقہ نہیں تہاڈا گھروں کڈھن دا؟ او بھج جا ایتھوں۔ اک سپر سٹار نوں گھروں کڈھن دا۔ اوئے کتے، سپر سٹار کتے کوئی کماوے وی، کوئی 1000، 1500 سپر سٹار لے کے آوے۔ ماں! ہاں۔ او میری ماں! پہلے ایدھر سی، ہن ایدھر چلے گئی۔ تسی پچھتاؤنا، پچھتاؤنا، پچھتاؤنا تسی۔ مینوں پچھتا لین دیو۔ پچھتاؤنا بڑھیا۔ او مینوں ایس اولاد دا دکھ دکھاؤ اوئے۔ او مینوں کوئی ایس اولاد دی آن کے کہانی سنا دیوے بئی کتے پھڑی گئی۔ ابا جی، تسیں اندر آئیو۔ اوئے بیڑا غرق جی۔ دفع مارو ایہناں نوں، نہ غصہ کریا کرو۔ اوئے ایہناں نے تاں میرا مان نہ بہنا اٹھنا وا یار کیتا پیا اوئے۔ جینا حرام کیتا ابا جی ایہناں نے۔ اوئے تہاڈا۔ اولاد دا دکھ اللہ کسے نوں نہ دکھاوے اوئے۔ نہ پریشان ہووو ابا جی، بیٹھو آ کے۔ ایہہ تناں دے تنے ای نکمے۔ چلو ابا جی، تسیں نہ پریشان ہووو۔ ایہہ کڑیے، صرف میں تیری وجہ نال ایس گھر چوں نہیں جاندا۔ نہیں تاں مان نہ میرا تاں دل کردا کسے ایسی جگہ تے چلے جاواں جتھے میری جان نوں سکون ہووے۔